السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی دیکھ لوو، اج سوہنی سوہنی یو کے دی اک ہور صبح دیکھ لوو تے بدل اور دھپ دا سلسلہ جاری رہنا وے اور نال ٹھنڈیاں ہواواں وی چل رہیاں نیں۔ خاصی ٹھنڈی ہوا وے، پر اسی فیر وی دھپ دا فائدہ چکیا وے اور باتھ روم دے میٹ وغیرہ دھو دتے نیں اور ایہہ جیہڑے کچن دے صفائی والے کپڑے نیں نا، ایہہ میں دھو کے پھول دتے نیں۔ ایتھے میں اپنی چپلاں وی دھو کے رکھ دتیاں نیں کہ تھوڑی جیہی صاف ہو جان، کیونکہ اسی تے گارڈن چ پچھے نکلنے آں نا، تے تھوڑی بہت مٹی لگ جاندی اے۔ اس توں میں فیر اوہناں نوں وی کر دتا۔ تے تھوڑا جیہا میں اتاراں گی پودینہ، قہوہ بنانا وے پودینے والا۔ تازہ تازہ اسی پودینہ اپنا توڑ لینے آں۔ اندر جا کے فیر اسی جیہڑا وے، کنا خوبصورت، اوئے ہوئے ہوئے، خوشبو وی بڑی اچھی۔ کھانا پکان دا سلسلہ ہون لگا جی شروع ساڈا۔ اسی اج بنا رہے آں بھنڈی، نال کٹ لیا پیاز تے نال ہری مرچ تے ٹماٹر، تے اوہدے وچ جائے گا انار دانہ۔ انار دانے والی بھنڈی اج اسی بنا رہے آں۔ بڑا زبردست لگدا اے انار دانے the test بھنڈی دے وچ۔ تے اج اسی ایہہ والی بھنڈی بناواں گے پیاز والی، تے نال ایہہ جیہڑا نا فش میں فرائی کر لواں گی۔ ایہدے وچ اک ہی پیس بچیا وے تے میرے ہسبینڈ نوں بس ایہہ نال فرائی کر کے میں دے دیواں گی۔ تے چلو جی، ایہہ ڈبہ وی خالی ہو جائے گا۔ اسی چلنے آں ہانڈی دی طرف۔ آئل اسی پا لیا جی، اور اس توں بعد بسم اللہ الرحمن الرحیم اسی پا دیواں گے پیاز ایہدے وچ۔ پیاز اسی ذرا بھن لواں گے چنگا۔ پیاز ساڈے اچھے بھج گئے نیں۔ ہن اسی ایہدے وچ شامل کر دیواں گے ٹماٹر اور ہری مرچ۔ نال ہی ایہدے وچ اسی پا دیواں گے ہلدی، لال مرچ اور نمک۔ ایہہ ساریاں چیزاں تسی اپنے حساب دے نال پاؤ گے کہ کنا تہانوں چاہیدا وے۔ میں تھوڑی جیہی لال مرچ ہور پا دینی آں، کیونکہ مینوں ذرا چٹپٹی چاہیدی اے۔ اسی ذرا جیہا اگ ہلکی کر کے ایہنوں تھوڑا جیہا ڈھکاں گے تاکہ ٹماٹر تھوڑے نرم پے جان۔ اسی ایہدا ڈھکن چک کے دیکھنے آں۔ زبردست خوشبو بڑی اچھی آ رہی اے اور مسالہ اچھا جیہا بھج گیا وے۔ ویسے بھنڈی دی ریسیپی زیادہ تر ایہہ ہوندی اے کہ بھنڈی الگ توں فرائی کر کے نا، پیاز والی بھنڈی جیہڑی اے، یا لوک زیادہ تر اس طرح پاندے نیں۔ پر ایہہ وے کہ اج کل بیماریاں اینیاں زیادہ نیں نا، اگر تسی فرائی الگ توں کر کے پانا چاہو بھنڈی نوں، تے الگ توں فرائی کر کے وی پا سکدے او، اگر تہانوں اوہ ٹیسٹ چاہیدا اے۔ لیکن میں تے اس طرح ہی بنانی آں، کیونکہ فیر اس طرح تھوڑا آئل گھٹ ہو جاندا اے نا، کیونکہ اج کل جیہڑا مسئلے مسائل چل رہے نا صحت دے حوالے دے نال، ڈینجر زون چ اسی داخل ہو چکے آں۔ تے اس حساب دے نال فیر تھوڑا اس طرح مسئلہ، ایہہ وی اچھا لگدا اے، بالکل بہت اچھی بندی اے۔ تے ضروری نہیں تسی اوہنوں الگ توں فرائی کرو، لیکن اصل ریسیپی جو ہوندی اے نا، اوہ اس طرح ہی ہوندی اے کہ اوہ فرائی کر کے بھنڈی پا لئی جاندی اے اوہدی لیس ختم کرن واسطے، لیکن اس طرح وی بڑی زبردست بندی اے۔ تسی ٹرائی ضرور کریو۔ کوئی تو نام لیجیے کسی قصور کا، بگڑ گیا مزاج کیوں میرے حضور کا۔ تے لو بئی، بگڑ گیا مزاج کیوں میرے حضور کا۔ اسی ایہنوں ڈھک دینے آں تے اگ کر دینے آں ہلکی، فیر تھوڑی دیر بعد ایہنوں دیکھنے آں۔ الرحیم۔ لو جی، بڑی شاندار ساڈی بھنڈی جیہڑی ہے نا تیار ہو چکی ہے۔ ایہدے وچ آئل زیادہ نہیں ہے اور ٹیسٹ وی بہت اچھا ہوئے گا۔ ہن اس سٹیج تے اسی ایہدے وچ پا دیواں گے انار دانہ۔ اور تھوڑا جیہا ایہنوں مکس کر داں گے۔ کنا سوہنا پیا لگدا اُپر لال لال انار دانہ۔ انار دانہ، انار دانہ، اساں رومی ٹوپی والے نال جانا، نال جانا، نال جانا، اساں رومی ٹوپی والے نال جانا۔ تے لو بئی، انار دانہ پے گیا وے۔ تے بس اسی ایہنوں 1 منٹ دم تے رکھاں گے اور اس توں بعد فیر اسی ایہنوں کڈھ لواں گے۔ گرما گرم بھنڈی انار دانہ تیار ہے۔ اگر تسی چاہو تاں اُپر تھوڑا جیہا انار دانہ ہور وی پا سکدے ہو۔ انار دانہ بہت زبردست لگدا وے ایہدے وچ ٹیسٹ، بھنڈی دے نال نا بہت مزے دا لگدا ہے۔ ایہہ وی میری بچپن دی یاداں وچوں اک یاد ہے۔ اج میں جیہڑا نا اوہنوں یاد نوں تازہ کیتا وے۔ صبح ہوتی ہے، شام ہوتی ہے، عمر یوں ہی تمام ہوتی ہے۔ لو بئی، عمر ایسے ہی لنگھ جانی ہے۔ اسی اٹھ کے تے بس سویر the routine دا کم کر لینے آں تے آ کے تہاڈے نال بہہ جانے آں تے گپ شپ کر لینے آں۔ اج میں کم کر کے بہت تھک گئی۔ تازہ تازہ پودینہ توڑ کے لے کے آئی، اوہدے وچ پایا ادرک دا ٹکڑا تے اوہ میں تھوڑا سا نا اس طرح قہوہ جیہا بنا کے پین لگی آں، کیونکہ اینی مینوں تھکاوٹ ہو گئی ہے۔ یقین منو، اج خاصا میں تھک گئی آں، کیونکہ اج اسی دساں میں کی کیتا وے۔ اج میں ریمبو، ریمبو، جان ریمبو، جان ریمبو یاد ہونا ہے نا، وائپر پھڑ کے تے پٹکا بنھ کے تے کلیننگ کردا ہوندا سی گیسٹ ہاؤس وچ۔ بس سیم اج جان ریمبو اسی بنے ہوئے ساں تے اسی اس طرح پورا اپنا نیچے والا باتھ روم میں بڑی چنگی طرح صاف کیتا، کیونکہ ویسے تے کلین اسی کر لینے آں کہ تھوڑا جیہا، لیکن اوہ فیر فلور صاف کیتا، اوہدے ٹوٹیاں شوٹیاں، یہ وہ، اوہدے وچ مینوں خاصا ٹائم لگ گیا۔ تے اوہ بس بئی فیر اللہ بھلا کرے جان ریمبو دا، جیہڑا سانوں آئیڈیا دے گیا کہ اسی فیر اپنا، کی کہندے نیں، صفائیاں شفائیاں کیتیاں، فیر روٹین دا جیہڑا فیر باہر کیتا۔ اس طرح ہن میں بہت زیادہ تھک گئی ساں، ہانڈی پکائی۔ ہن میرا دل کر رہیا سی کہ ماں بدولت بیٹھ جائیں اور آپ کے ساتھ گپ شپ کر لیں۔ تھوڑی تھوڑی اسی چاہ پینے آں تے اسی تھوڑا تہاڈے کمنٹس دی طرف آنے آں۔ نگاہیں ہو گئی پرنم، ذرا آواز تو دینا۔ نگاہیں ہو گئی پرنم، غموں میں گھر گئے ہیں ہم، ذرا آواز تو دینا۔ نگاہیں ہو گئی پرنم۔ اوئے ہوئے ہوئے، نسیم بیگم دی آواز اور زبردست گانا، اور پتہ نہیں کتھوں یاد آ گیا، اسی تہانوں سنا دتا۔ تے چلو جی، آ جانے آں اسی کمنٹ دی طرف کہ چھیتی چھیتی کمنٹ پڑھ لئیے۔ تے ناہید محمود لکھدے نیں، "السلام علیکم باجی، ویری نائس ولاگ۔" بہت شکریہ ناہید تہاڈیاں محبتاں دا، تے تسی ٹائم کڈھیا ساڈے واسطے تے تسی دیکھیا۔ تے دیسی فوڈ بائی انگلش کک، تے اوہناں نے وی بڑے اینے سارے دل بھیج دتے نیں مینوں بھئی، اک، دو، تن، پنج، چھ دل اوہناں نے بھیج دتے نیں۔ یہ دل آپ کا ہوا۔ تے عظمیٰ نے وی تن دل بھیجے نیں بھئی اک ساڈے شارٹ دے اُپر۔ تے شمع کہندے نیں کہ دال چاول تے وی مینوں بڑے پسند نیں، بہت زیادہ مینوں پسند نیں، بہت چنگا فوڈ ہے۔ تے میں کسے وی ٹائم، کسے وی ٹائم جدوں مینوں دیو نا تے میں کھا سکدی آں۔ مینوں تے اینا چنگا لگدا وے نا دال چاول، تے بہت چنگے لگدے نیں۔ تے اوہناں نے کہیا، تہاڈی طرح مینوں وی جیہڑا نا، جیہڑے پھل بڑے پسند نیں، اسپیشلی روزز، تے مینوں بڑے چنگے لگدے نیں، مینوں بہت پسند نیں۔ تے اوہناں نے لکھیا کہ ہر پھول کی قسمت میں کہاں نازِ عروسہ، کچھ پھول تو کھلتے ہی مزاروں کے لیے ہیں۔ اوئے ہوئے ہوئے، واقعی بھئی بالکل صحیح۔ اوہ میری گل نوں تسی شعر وچ کہہ دتا ہے کہ میں وی ایہہ اک جملہ اس طرح پڑھیا سی، تسی شعر وچ اس گل نوں، کہاں نازِ عروسہ، کچھ پھول تو کھلتے ہی مزاروں کے لیے ہیں۔ تے بھئی، کچھ پھل واقعی مزاراں واسطے کھلدے نیں۔ تے بس اپنا اپنا نصیب ہے۔ نصیب میں جس کے جو لکھا تھا، وہ تیری محفل میں کام آیا۔ کسی کے حصے میں پیاس آئی، کسی کے حصے میں جام آیا، نصیب میں جس کے جو لکھا تھا۔ تجھے بھلانے کی کوششیں بھی تمام ناکام ہو گئی ہیں، تجھے بھلانے۔ لو بھئی، جدوں گانا شروع کر دتا تے فیر کمنٹ کیہنے پڑھنے نیں؟ تے اس طرح تسی بہت اچھا شعر لکھیا شمع، ترجمانی کر دتی اسی گل دی۔ تے بہت شکریہ کہ تسی اینا پیارا شعر لکھ کے بھیجیا کمنٹ وچ۔ تے "کچھ پھول تو کھلتے ہی مزاروں کے لیے ہیں"، تے اوہ مینوں مزار توں یاد آ گیا کہ جدوں بچپن ہوندا سی، تھوڑی جیہی میں یاد اپنی شیئر کر دینی آں مزار دے حوالے دے نال کہ کراچی وچ نا عبداللہ شاہ غازی بہت مشہور مزار ہے، شاید بہت سارے لوگ اوتھے گئے وی ہون۔ تے جیوے شاہ عبداللہ شاہ غازی، جیوے شاہ عبداللہ شاہ غازی۔ عبداللہ شاہ غازی دا جیویں لاہور داتا دربار ہے تے ہور مختلف مزار نیں، پاکپتن چ وی اک مزار ہے، اس طرح کراچی وچ عبداللہ شاہ غازی بہت مشہور مزار ہے۔ تے اوتھے میں جاندی ہوندی ساں اپنے بچپن وچ، کیونکہ میری امی نہیں جاندے سن، میرے ابو نہیں جاندے سن، مزاراں مزوراں تے نہیں جاندے سن۔ لیکن مینوں اینا شوق ہوندا سی، پتہ نہیں مزار تے جان کے کی ہونا ہے، کوئی دعا منگ لیندی ساں، کچھ سمجھ نہیں آندا سی، عمر دا ایسا حصہ سی۔ لیکن میرا خالہ ساڈے محلے چ رہندے سن، خالہ فاطمہ، اللہ پاک اوہناں نوں جنتاں وچ گھر دیوے۔ خالہ فاطمہ جاندے ہوندے سن عبداللہ شاہ دا، اوہناں نے کوئی منت مندے ہوندے سن۔ مینوں تے ایہہ وی نہیں پتہ کہ اوہ کی منت مندے ہوندے سن، لیکن اوہناں دی کوئی ہو جاندی سی نا پوری، فیر اوہ کہندے سن، "اج میں چلی آں عبداللہ شاہ غازی دے۔" خالہ نے بس مینوں شرلی چھڈ دینی تے مینوں تے مصیبت پے جانی، اوہ کہندے پسوڑی پے جاندی سی۔ فیر امی کول اجازت منگنی کہ امی جی، خالہ چلی، امی میں چلی جاواں؟ امی نے تھوڑا جیہا منہ ایدھر کر لینا، میں فیر گھم کے ایدھر نوں آ جانا، امی جی، امی جان دو، امی، امی اللہ دا واسطہ، امی خالہ دے نال چ، امی۔ آخر امی نے کہنا، "اچھا جا، چلی جا۔" تے فیر خالہ نے کہنا، "میں 2 وجے نکلاں گے اسی۔" تے فیر جلدی جلدی میں خالہ دے ول پہنچنا۔ فیر اسی پہلے تے پیدل چل کے جانا، بس تے بیٹھنا، فیر صدر پہنچ کے، کراچی صدر، اوتھے اسی اک بس ہور بدلنی۔ فیر اوتھے مینوں نہیں پتہ ہوندا سی کیہڑا سٹاپ ہے، کی ہے، میرا اس طرح سی، کچھ پتہ نہیں سی، بس ایہہ سی کہ مزار تے جانا ہے۔ خالہ دے نال بس پھڑ لو خالہ دا ہتھ، جدھر خالہ چلی ہے نا، تے اودھر لگے جاؤ۔ تے اس طرح فیر اوہ مزار تے جانا، خالہ پتہ نہیں کچھ منگدے سن یا کوئی اپنی منت پوری کرن دے حوالے نال جاندے سن، مینوں نہیں پتہ۔ میں تے بس ایویں جیہڑے سارے لوگ ہتھ کر کے کھڑے ہوندے سن، میں وی کچھ نہ کوئی، یا اللہ وی پاس ہو جائیے، اللہ وی نمبر چنگے آ جان، اس طرح دی کوئی دعا منگ لیندے ساں۔ لیکن ایہہ وے کہ مینوں ویسے اوہ بہت زیادہ اوہ نہیں سی، لیکن بس مزار تے جان دا شوق سی۔ اوہدی سیڑھیاں چڑھ کے اسی جاندے ہوندے ساں۔ خالہ نے پہلے پھل لینے اوتھوں، تے پھل لے کے تے اسی جانا مزار تے، پھل شل پانے، اوہ ماحول دیکھنا، تے منکے شنکے تے باہر جی گجرے مجرے تے بہت ساریاں چیزاں ہوندیاں سن۔ پر دیکھدے دیکھدے فیر اسی بس دعا شعا منگ کے اترنا، فیر اسی طرح ہی بس تے بیٹھ کے واپس۔ تے اوہ ککھ کنڈا اس توں حاصل نہیں ہوندا سی، لیکن بس بچپن اوہ ٹائم ایسا سی کہ بس دل کردا سی کہ اسی جا کے دیکھیے مزار تے یا کریے۔ اس توں بعد فیر میں اینا، میرا خیال کدی مزاراں وزاراں تے نہیں گئی، لیکن شادی توں پہلے میں جدوں وی خالہ فاطمہ جاندے سن نا، اوہناں دے نال ضرور جانی ہوندی ساں۔ خالہ دے نال فلماں وی بڑیاں دیکھیاں۔ خالہ وی فلماں دی شوقین سی تے میں وی، تے خالہ دے نال اکثر میں فلم وی دیکھن چلی جانی ہوندی ساں۔ تے اس طرح، بس اس طرح ہوندا سی کہ امی ساڈے گھٹ ہی جاندے ہوندے سن، لیکن میں فیر خالہ دے نال ہی چلی جانی ہوندی ساں۔ بس ضد کر کے چلی جانا کہ امی میں دیکھنا، امی جانا عبداللہ شاہ غازی دے۔ حالانکہ ہن اینی دفعہ اسی کراچی گئے آں، ہن سب کچھ، پر کدی نہیں گئے۔ لیکن میرا کدی دل کردا ہے کہ کدی میں جاواں تے میں ضرور جاواں، اس حوالے دے نال جاواں کہ میں دیکھاں، اپنے بچپن دیاں یاداں اک اوہ کراں۔ باقی کی کہندے نیں، منگنا تے ذرا صرف اللہ دی ذات کول چاہیدا وے، تے اوہ ہی دین والا وے، اوہدی ذات ہے۔ لیکن اوہ حصہ عمر دا ایسا سی کہ بالکل احساس نہیں ہوندا سی کہ کوئی ایسیاں چیزاں، اس ٹائپ دیاں چیزاں ذہن چ نہیں سی۔ بس سانوں باہر جان دا شوق ہوندا سی کہ اسی گھم آئیے، پھر آئیے، تھوڑا جیہا دنیا دیکھ لئیے۔ تے بس ایہہ شوق سی۔ تے اوہ مزار توں مینوں یاد آ گیا کہ کچھ پھول تو کھلتے ہی مزاروں کے لیے ہیں۔ تے اوہ اسی وی مزاراں تے جا کے اوہناں پھلاں نوں تے خالہ خریددے سن، اسی اپنے ہتھاں نال پاندے ہوندے ساں۔ عبداللہ شاہ غازی۔ تے نسیمہ کہندے پئے نیں، السلام، وعلیکم السلام نسیمہ، آپ کی باتیں سن کر اپنا وقت یاد آ جاتا ہے، بہت اچھا لگتا ہے۔ میں لاہور سے ہوں۔ اور بہت اوہناں نے thanks کیتا وے شیئرنگ واسطے۔ تے بہت شکریہ نسیمہ، تسی وی اپنیاں یاداں میرے نال شیئر کردے رہندے او۔ اور سب توں وڈی گل اے کہ تسی اپنے شہر دا وی دسیا کہ میں لاہور توں آں۔ تے بھئی میرے لاہور توں تاں بڑے لوک جیہڑے نا، لاہور والے خاصے میرے جیہڑے نا میرے حلقۂ احباب اوہدے وچ شامل نیں۔ عظمیٰ وی لاہور توں نیں تے جہاں آرا وی لاہور توں نیں تے جیہڑا کی کہندے شمع چوہدری وی لاہور دے نیں تے نسیمہ ڈار وی لاہور دے نیں۔ تے بھئی بلے بلے لاہوری، لاہور دے لوک تے ساڈے ویہڑے چ بہت زیادہ تعداد چ شامل نیں۔ تے اسی کی کہندے نیں، اسی فیر تہاڈے لئی کہہ دینے آں، لو لو رے، لو لو رے، لو لو رے، لو لو رے، جن لاہور نی تکیا جمیا نہیں، جن لاہور نی تکیا جمیا نہیں، لو لو رے، لو لو رے۔ تے بھئی لاہور لاہور اے واقعی، بھئی لاہور جیہنے نہیں تکیا اوہ تے سمجھو پچھے ہی رہ گیا۔ اسی ہن جدوں پاکستان گئے آں، آئمہ نوں بہت شوق سی لاہور دیکھن دا، تے اسی فیر چلے گئے۔ اسی زیادہ دن تے ساڈے کول نہیں سن، 3 دن ٹوٹل۔ لاہور دا اینا بڑا کہ اوہدے واسطے تے میرا خیال 3 ہفتے چاہیدے نیں پورا لاہور گھمن واسطے۔ لیکن بہرحال جنی اوہ دوڑ دوڑ کے اسی دو چار مشہور مشہور جیہڑیاں جگہ دیکھیاں، لیکن بڑا چنگا لگیا۔ زندگی توں بھرپور اوہ شہر اے کہ بڑا پتہ چلدا کہ ایتھے لوک وسدے نیں۔ اوہ صحیح کہندے نیں، زندہ دلانِ لاہور۔ تے اوہ لاہور چ جیہڑا وسدے نیں نا، اوہناں دے دل وی بڑے کشادہ نیں، اوہناں دے کھانے وی بڑے وسیع نیں۔ تے اوہ کھلا پلا کے وی، خود وی کھان پین دے شوقین نیں، کھلا پلا کے وی خوش ہوندے نیں۔ تے اس طرح اس توں بعد فیر اسی اسلام آباد گئے نا، تے مینوں اسلام آباد بڑا پھکا پھکا جیہا لگیا، مینوں اینا پسند نہیں آیا۔ بس اسی گھمے پھرے، ایسا مردیاں دا جیویں شہر ہوندا وے، عجیب بے رونقی جیہی، تے کس طرح اینا مینوں مزہ نہیں آیا، کیونکہ مینوں اس لاہور چ زیادہ مزہ آیا کہ لاہور جیہڑا وے نا، بہت زبردست شہر اے کہ زندگی دے تہانوں اوتھے رنگ نظر آندے نیں تے زندگی توں بھرپور لوک نظر آندے نیں۔ تے واقعی بھئی لاہور لاہور اے، لاہور لاہور اے۔ تے بھئی تسی وی لاہور دے نکل آئے او تے بھئی ایہہ تے بڑی چنگی گل ہو گئی۔ تے صولت وی بڑا، اوہناں نے ایموجی بھیجی اے تے بڑا ہسدے پئے نیں میریاں گلاں تے، میرے پاگل پن تے صولت روز ہی ہس دیندے نیں کہ باجی کی کرن لگ جاندی اے۔ تے لیمن شوگر دے ناں توں اک آیا وے سانوں کمنٹ، اک نواں اضافہ ہویا ساڈے ویہڑے وچ۔ اوہناں نے کہیا، "بیوٹیفل، بیوٹیفل، بیوٹیفل اپلوڈ، ماشاءاللہ، ماشاءاللہ، تے دیسی فوڈ بائی انگلش کک۔" اوہناں the channel اے دیسی فوڈ بائی انگلش کک۔ اوہناں نے مینوں کمنٹ کیتا، اوہناں نے کہیا، "سلام میری بہن۔" وعلیکم السلام سوہنے ویر جی، وعلیکم السلام۔ تے اوہناں نے کہیا کہ میں پہلی دفعہ تہاڈے چینل تے آیا واں تے مینوں بڑا چنگا لگیا وے دیکھ کے، تہاڈی گلاں سن کے نا مینوں بڑا چنگا لگیا وے۔ اور تہاڈی سنگنگ تے بھئی کمال اے بھئی، بڑا وائس جیہڑی نا بڑی مینوں چنگی لگی۔ اوہ میں سنگنگ دی کل ہیڈ لائن پائی سی نا، شاید اس توں کر کے اوہناں نے کلک کر لیا ہوئے گا کہ دیکھو بھئی کیہڑی سنگر آئی اے مارکیٹ وچ، تے دیکھو تے اوہناں نے دیکھ لیا۔ تے اوہناں نے کہیا کہ مینوں بڑا چنگا لگیا تے تہاڈے چاول جیہڑے نیں نا، اوہ بڑے لاجواب سن۔ تے جدوں اوہناں نے چاول لکھیا نا، تے میں تھوڑا پڑھن لگی، تے پہلے میں لکھیا تو آپ کی وائس بڑی کمال ہے، تے چاول کا تو جواب نہیں۔ تے میں پہلے کہن لگی ساں کہ چاول دا تے ہلے جواب ہی نہیں، تے شکر اے صحیح تصحیح ہو گئی، آپ ہی تصحیح کر لئی کہ تے چول نہیں پڑھ گئی میں۔ تے تاں اوہناں نے کہیا کہ تہاڈے چاولاں دا جواب نہیں۔ تے اوہناں نے کہیا مینوں بڑا چنگا لگیا وے، بہت چنگا لگیا مینوں۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ اوہناں نے لکھیا۔ تے اوہناں نے کہیا کدی ساڈے ول وی چکر لاوو، تسی اپنے بھرا ول وی ایدھر آئیو کہ ذرا کو دیکھو، تہانوں نال دعاواں اوہناں نے لکھیاں نیں۔ تے اوہناں نے کہیا کہ تسی میرے ول وی ضرور آئیو، چکر لائیو تے دسیو کہ بھئی کہ میری ریسیپیز کیسیاں تہانوں لگیاں نیں، مجھ ناچیز کی دیسی ریسیپیز کیسی لگی ہیں۔ تے دیسی فوڈ بائی انگلش کک۔ تے ٹھیک اے جی، بہت شکریہ ویر جی کہ تسی ساڈے ویہڑے چ آئے او، تہانوں چنگیاں لگیاں، اسی تہانوں ویلکم کہنے آں۔ یوٹیوب ویہڑا وے ساڈا، اسی تہانوں ویلکم کہنے آں۔ Welcome, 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 روبی کے کچن میں ویلکم۔ تے روبی جس طرح ویلکم کردے ہوندے نیں نا، تے اس طرح میں وی تہانوں ویلکم کہنی آں۔ تے بہت شکریہ جی تہاڈا کہ تسی آ گئے او ساڈے ویہڑے وچ، تے میں انشاءاللہ ضرور چکر لاواں گی تہاڈے ویہڑے دا تے تہاڈے چینل دا۔ میرے منہ تے ویہڑا ہی چڑھ گیا وے، تہاڈے چینل دا میں چکر لاواں گی تے فیر انشاءاللہ میں کمنٹ وی تہانوں کراں گی۔ تے ایسے کوئی گل نہیں اے، ایہہ کہندے نیں جی نوں جی ہوندی اے، تے تسیں جی کہیا وے تے میں وی تہانوں جی کہہ دیواں گی۔ جنا تسیں کسے نال پیار کردے ہو نا، اونا ای فیر اگلے نوں چاہیدا تہانوں دِوے۔ بہت شکریہ۔ تے عظمیٰ کہندی اے، ہمیں آپ سے سچ مچ میں پیار ہو گیا۔ سانوں رب دی سونہہ تیرے نال پیار ہو گیا وے چنا سچی مچی، او چنا سچی مچی۔ تیری یاد وچ دل بے قرار ہو گیا وے چنا سچی مچی، او چنا سچی مچی۔ سانوں رب دی سونہہ تیرے نال پیار ہو گیا وے چنا سچی مچی۔ تے لو بئی، عظمیٰ نوں تاں سچی مچی دا پیار ہو گیا میرے نال۔ تے بہت شکریہ عظمیٰ، تہاڈی محبتاں دا۔ تے عظمیٰ نے کہیا، باجی تسیں نانکی شک تے گڑیا دی شادی تے وی گل کرو، میرے پاس بڑیاں پیاریاں یاداں نیں اس حوالے نال۔ جی ضرور، انشاءاللہ جی، میں تے بہت جلد اسیں ایتھے گل کراں گے گڈی دی شادی تے۔ تے میرا خیال میں اگے وی اک دو دفعہ گل کیتی ہوئی اے، لیکن اسیں فیر کر لاں گے گلاں۔ اوہ میں پہلے وی کئی دفعہ کہیا کہ ایہہ جیہڑے ساڈیاں یاداں تے اوہی نیں نا، یاداں تے اوہی رہنیاں نیں ساڈے، اوہ تے نئیں بدلنیاں نا کہ اوہی گلاں نیں اسیں مڑ گھڑ کے کر لینیاں۔ تے چلو جی ٹھیک اے، اسیں کسے دن گڈی دا وی ویاہ دی گل کراں گے۔ تے اوہناں دا فیر دوبارہ اک ہور کمنٹ اے، نائس شیئرنگ۔ جیہڑا دیسی فوڈ والے ویر جی نیں، اوہناں لکھیا کہ بیوٹیفل ویڈیو، بیوٹیفل ویو تے دال چاول لکنگ سو ڈیلیشس۔ تے اوہناں نے بڑا وچ فیر دال چولاں دی تعریف کر دتی اے تے بڑا ای اچھا لکھیا وے۔ تے اوہناں نے کہیا کہ تسیں، اوہناں فیر کہیا پلیز تسیں کانٹیکٹ کریو۔ بئی اج میں ہنے ای کراں گی، کر کے نا میں انشاءاللہ تہاڈے چینل دا آنی آں، تہانوں میں ضرور کمنٹ کراں گی۔ تے عظمیٰ کہندے نیں، ہماری ماؤں جیسا صابر، مشفق، ہر رشتے پر جان دینے والے لوگ کبھی نہیں دیکھے۔ فرمائش تو دور کی بات، مجھے یاد نہیں کہ بچوں، فیملی، اپنے رشتے کے علاوہ امی نے کبھی کہا ہو مجھے یہ کھانا ہے، یہ پہننا ہے۔ ایسی تھیں ہماری مائیں۔ واقعی بھئی، اس طرح دا زمانہ سی کہ عورتاں بڑیاں صابر سن، کوئی اپنی ذات واسطے کوئی فرمائش نئیں کردیاں سن کہ سانوں ایہہ چاہیدا، سانوں ایہہ چاہیدا وے۔ جو اوہناں نوں مل جاندا سی نا، اوہ کھا پی لیندیاں سن، پہن لیندیاں سن۔ اوئے ہوئے، تازہ تازہ پودینہ تے تازہ تازہ جیہڑا اے نا، بڑا چنگا پیا لگدا اے۔ تے عظمیٰ کہندے پئے نیں کہ میں اپنا بچپن بہت محبت کرن والے، شفقت دین والے لوکاں چ گزاریا، فیر گردشِ زمانہ نے اوہ شفیق ہستیاں جیہڑیاں نا وچھڑ گئیاں۔ تے تہاڈی شکل وچ مینوں لگدا اے مینوں شفیق ہستی دوبارہ مل گئی۔ اوئے ہوئے عظمیٰ، ایہہ بہت زیادہ تسیں جیہڑا نا کر دتا وے، لیکن بہرحال ایہہ تے انسان دی محبت اے اک دوسرے دے نال۔ لیکن مینوں اندازہ وے کہ عظمیٰ اپنے پیرنٹس دی اکلوتی بیٹی سی، اور اکلوتی بیٹیاں، بیٹیاں تے اک بھاویں 20 وی ہون، 10 وی ہون، ساریاں ای پیاریاں ہوندیاں نیں۔ لیکن ظاہر اے اکلوتا بیٹا ہووے یا اکلوتی بیٹی، فیر اوہدے تے زیادہ ای فیر چاء لاڈ چکے جاندے نا۔ تے عظمیٰ دے بھائی ہیگے سن ماشاءاللہ، تے لیکن اک بیٹی اکلوتی، تے فیر عظمیٰ بہت لاڈلی سن۔ تے لازمی جیہی گل اے، فیر اکلوتی بیٹی جدوں ہوندی اے نا، فیر اوہنوں بڑے، ماں باپ دے جان توں بعد اوہنوں فیر بڑے مسائل ہوندے نیں، بہت زیادہ مسائل دا شکار ہو جاندی اے وچاری اکلوتی بیٹی جیہڑی اے نا۔ فیر اوہنوں کسے دے یوٹیوب دے ویہڑے چ جا کے بہنا پیندا وے۔ تے بہت شکریہ عظمیٰ تہاڈیاں محبتاں دا کہ تسیں مینوں اوہناں ہستیاں دے طرح سمجھیا کہ میں تہانوں اگر تھوڑا جیہا، بس کی، پیار ای اے نا انسان دا، ہور کی، اسیں کسے نوں کجھ وی نئیں دے سکنے آں۔ تے عظمیٰ کہندی اے کہ میں جوآں والا کمنٹ کر تے دتا، بعد چ سوچدی رہی کہ بےعزتی جیہی تے نئیں ہو گئی کتے۔ ہائے اللہ، واقعی میں وی بعض دفعہ کہہ جانی آں تہاڈے نال بڑی، تہاڈے نال میں بیٹھنی آں نا، بڑی فری ہو کے گل کرنی آں، فیر میں بعد چ میں سوچدی آں، ہاں ہائے، ایویں کیوں کہہ دتا وچ۔ تے واقعی بعض دفعہ بندہ فیل کردا وے، لیکن یار بس جوشِ خطابت وچ بندہ کہہ جاندا، جوشِ جذبات، ملکہ جذبات، تسیں سنیا ای ہونا نیر سلطانہ نوں کہندے سن، تے اوہ کی کہندے نیں، فیر بندہ جذبات وچ تے کہہ ای دیندا وے۔ تے نسیمہ ڈار نے وی، اچھا، اوہناں دا پہلے دا ای میسج اے، تے اس توں پہلاں نیلوفر دا آیا وے، جیہڑا اسیں کل میں ریکارڈنگ کر چکی ساں، اس توں بعد نیلوفر دا کمنٹ آیا تے میں اج پڑھ دینی آں۔ اوہناں دا رہ گیا سی کیونکہ میں اپنا بنا لئی سی، ریکارڈنگ کر لئی سی، اس توں بعد میں دیکھیا نیلوفر دا کمنٹ آیا ہویا۔ تے اوہدے تے اوہناں نے لکھیا، بغیر چشمے دے بالکل نئیں پڑھیا جاندا، کہ راحیلہ جی، بات زبان کی ہرگز نہیں، بات تو محبتوں کی ہے جو اس وقت میں ناپید ہے۔ آپ کو کیا پتا، آپ تو محبتوں کی پوٹلی ہو۔ کتنے نصیب والے ہیں آپ کے بچے اور شوہر اور بہن بھائی۔ آپ پنجابی کے بجائے پشتو بولو، بلوچی بولو، لیکن ہو راحیلہ، میرے لیے بہت اہم ہو، کیونکہ آپ کے اندر باہر ایک ایک ہی ہے، منافقت نہیں، اور اسی عادت کے ہم دیوانے ہیں۔ میں پشاور میں پیدا ہوئی، ماں باپ دہلی سے ہجرت کر کے پشاور سیٹل ہوئے، شوہر کا بیک گراؤنڈ بھی دہلی سے ہی ہے۔ شادی کے بعد تمام وقت پنجاب میں گزرا، ملتان، فیصل آباد اور اب لاہور میں مستقل رہائش ہے۔ یہ ہے میرا حدود اربع، آپ کے لیے ہمیشہ کی طرح بہت پیار۔ بہت شکریہ، بہت شکریہ نیلوفر، بہت شکریہ تہاڈا کہ تسی اینی تفصیل دے نال اپنا دسیا۔ تسی اپنا سمجھیا تے تسی دسیا کہ تسی پچھوں کتھوں دے ہو اور کتھوں آئے۔ تہاڈے دہلی توں ہجرت کر کے تہاڈے ماں باپ ایتھے آئے سن پشاور۔ تہاڈے ہسبینڈ دا وی دہلی توں ہی بیک گراؤنڈ اوتھے دا ہی ہے اور تسی پنجاب چ سارا ٹائم اپنی زندگی دا فیر بیشتر حصہ جیہڑا گزار رہے ہو اور ہن لاہور وچ ہو۔ او بھئی، لاہور دیاں تے اسی پہلے ہی تعریفاں کر چکے ہاں کہ لاہور والے وی چھا گئے نیں، لاہور والے وی بازی لے گیا۔ اوہ کہندے سماں بازی لے گیا۔ اکثر اسی سننے ہوندے خبراں چ، اس طرح لاہور بازی لے گیا کہ تسی وی لاہور دے نکل آئے ہو۔ میرے لئی بڑی حیرت انگیز گل ہے۔ حالانکہ جدوں تسی اردو سپیکنگ کہیا سی نا، تے میرے ذہن چ ایہہ سی کہ شاید تسی کراچی توں ہووو گے کہ زیادہ تر اردو سپیکنگ کراچی چ رہندے نیں۔ لیکن ایہہ وے کہ جیہڑے پنجاب چ اردو سپیکنگ رہندے نیں نا بھئی، اوہناں دی پنجابی سن لوو نا، تے اوہ ساڈے پنجابیاں نالوں وی چنگی اوہناں دی پنجابی ہوندی اے۔ مینوں اینا، کیونکہ میں جدوں حیدرآباد رہندی ساں نا، میرے بالکل برابر والا گھر سی، اوہ وی اردو سپیکنگ سن۔ خالہ دے میں پان دے قصے کئی دفعہ سنائے نیں۔ اوہ اینی اچھی خالہ، اوہ لوک ساہیوال رہے، انکل جیہڑے سن، اوہ جیہڑے نال دے، اوہ ریلوے وچ ملازم سن تے اوہ فیر ساہیوال رہے، اس توں بعد ہور علاقیاں چ وی رہے۔ مطلب بچیاں نے سارا ٹائم پنجاب چ گزاریا، فیر اوہ اس سندھ ول آئے۔ تے اوہ اینی اچھی پنجابی بولدے سن اوہ ساڈے پڑوس چ جیہڑے نیں، اوہناں دے بچے، کہ لگدا ہی نہیں سی کہ ایہہ اردو سپیکنگ لوک نیں۔ بڑا چنگا لگدا سی۔ اوہناں دی فیر بہوواں وغیرہ آئیاں، اردو بولدیاں سن، لیکن اوہناں دے منڈے اور سارے اوہ بڑے اچھی پنجابی بولدے سن کہ مزہ آ جاندا سی کہ کہندے نیں پنجابی چ گل کرن دا۔ تے بہت ایہہ زباناں تے ظاہر اے جس علاقے چ تسی رہندے ہو، اوہ زبان جیہڑی ہوندی اے، اوہ فیر تہانوں بولنی پیندی اے، اس حساب دے نال تہانوں اپنا بول چال۔ اور فیر ظاہر اے کہ اوہ کہندے جیسا دیس ویسا بھیس۔ تے تسی کی کہندے نیں، کسے وی جگہ جاندے ہو، فیر اوتھے دی کوشش کردے ہو کہ مقامی زبان چ تہانوں گل بات کردے ہو۔ تے بہرحال ایہہ وے کہ تسی پنجاب چ رہندے ہو، تسی پنجابی وی، مینوں یقین ہے کہ تسی پنجابی وی چنگی بولدے ہووو گے۔ میری اردو نالوں تہاڈی پنجابی یقیناً اچھی ہوئے گی۔ تے بہت شکریہ جی اینا ڈھیر سارا۔ تہاڈے ساریاں لئی بہت محبتاں، تھوڑیاں نہیں، ڈھیر ساریاں۔ ایہہ ڈھیر ساریاں اس توں کہ بھئی اینا سارا تسی پیار دیندے ہو مینوں تے تسی میرے ویہڑے چ آ کے بیٹھدے ہو نا، یقین منو مینوں بڑی خوشی ہو جاندی اے، دل باغ باغ ہو جاندا وے میرا۔ تے اوہ گارڈن گارڈن، دل گارڈن گارڈن ہو گیا، دل گارڈن گارڈن، تے دل ہو جاندا گارڈن گارڈن ساڈا۔ تے اس زبان نے جیہڑا کہیا، اسی اس حوالے نال وی انشاءاللہ نانکی شک دے حوالے نال وی گل کراں گے۔ گڈے گڈیاں دی، جیہڑے شادی دے، گڈے گڈی دی شادی تے اینے دلچسپ ہوندا سی، باقاعدہ رشتہ بھیجیا جاندا سی، باقاعدہ فیر اوہ کی کہندے نیں، گڈیاں پہلے کپڑیاں دی سیتیاں جاندیاں سن، اس طرح عام گڈیاں نہیں ملدیاں سن کہ گڈی مل جاوے۔ تے اوہ فیر گڈی جیہڑی نا سی کے فیر اوہ بھر کے تے اوہدے اکھاں شکھاں بنائیاں جاندیاں سن، اس طرح گڈیاں ہوندیاں سن۔ یا کسے کول بازار دی وی گڈی ہوئی، فیر اوہ گڈی دی شادی، فیر پورا اوہنوں دلہن بنانا، فیر تیاری، فیر برات جاندی سی، فیر کھانا پکدا سی۔ اوہ بڑا خوبصورت منظر ہوندا سی کہ فیر اوہ رخصت وی ہو جاندی سی گڈی۔ رو رو کملے ہو جاندے ساں، رو رو کملیاں ہو جاندیاں سن کڑیاں، ساڈی گڈی چلی گئی اے بھئی۔ تے اس طرح گڈی بڑا مشہور اک کردار اے بچیاں دے حوالے دے نال کہ گڈی لے کے ہمیشہ بچیاں خوش ہوندیاں نیں۔ تے جیہڑی گڈی اے، اوہ بچیاں دے ناں وی اس شوق دے نال گڈی رکھ دتا جاندا سی۔ سب توں مقبول ناں میرا خیال اس طرح جو کہندے نیں نا، اوہ گڈی اے کہ گڈی کہہ دتا جاندا بچی نوں۔ تے گڈی جیہڑی اے، اوہ بچیاں دا بچپن توں میرا خیال اللہ پاک ولوں ہی بچیاں نوں اک ٹریننگ دے طور تے یا اوہناں دی خمیر چ کوئی ایسی چیز اللہ نے پائی ہوندی اے کہ گڈیاں نال بچیاں کھیلدیاں نیں۔ کدی تسی کسے لڑکے نوں گڈیاں نال کھیلدے نہیں دیکھیا ہونگا، ایہہ لڑکیاں دے کھیل نیں۔ اور فیر اوہ گڈی نوں سوانا، گڈی نوں لٹانا، گڈی نوں لوریاں سنانیاں، تے فیر چھوٹے چھوٹے بھانڈیاں چ کڑیاں اپنے برتن چھوٹے چھوٹے ہوندے سن، مختلف قسم دے برتن بنے ہوئے، اوہناں چ فیر کھیڈ کھیڈدیاں سن، ہانڈی پکا رہیاں نیں۔ چھوٹا جیہا چلھا ہوندا سی، اتے دیچکی رکھنی، اینا کو چمچہ ہوندا سی، اوہ چمچہ پھیرنا، تے اوہدے نال فیر ایہہ ہوندا کہ اوہ قدرتی طور تے اللہ پاک نے میرے خیال خمیر چ ایسیاں چیزاں پائیاں ہوندیاں نیں کہ اوہ بچیاں ایہناں چیزاں نال ہی، چھوٹے کھڈونے اوہناں دے سن، کھیلدیاں سن۔ اج کل خیر اوہ بہت زمانہ بدل گیا وے، ہن اس طرح دے کھڈونے اس طرح نظر نہیں آندے، لیکن فیر وی اج وی تسی دیکھو کہ بچیاں ڈول لے کے بڑا خوش ہوندیاں نیں۔ کسے وی بچی نوں تسی ڈول دے دیو نا، تے اسی کہنے ساں گڈی، ہن اج کل ذرا ڈول دا لفظ آ گیا وے زیادہ، لیکن ایہہ وے کہ بڑا خوش ہوندیاں نیں۔ تے گڈے گڈی دا ویاہ تے اوہ چیزاں تے واقعی وی برات سجدی سی تے بالکل شادی ورگا ہی سماں ہوندا سی تے اس طرح ہی فیر رویا جاندا سی تے اس طرح ہی رخصت کیتی جاندی سی۔ دھی رخصت کری دی اے نا، سیم اس طرح ہی ہوندا سی۔ چلو وی ہن میں تہاڈے کول اجازت منگاں، فیر بہت خاصا ٹائم ہو جاندا اے۔ میں 1 گھنٹہ ہلے ہور گل کر سکنی آں، پر ایہہ وے کہ نہیں، تہاڈا وی مینوں خیال اے، ہمیں آپ کا بھی خیال ہے کہ آپ جو ہے، کیہ کہندے نیں، فیر پتہ چلے سارے تسی دوڑی جاؤ کہ جیہڑے دو چار تسی مینوں دیکھدے او، تسی کہو بئی ایہہ کی لگی ہوئی اے تے ساڈی، کیہ کہندے، جان ہی نہیں چھڈدی سارا دن، قصے سنا سنا کے، تسی دوڑ نہ جاؤ۔ تہانوں دوڑن توں بچان واسطے نا میں اپنی گل ایتھے اختتام پذیر کرنی آں۔ فیر انشاءاللہ اسی ملاں گے۔ جیہڑے جیہڑے ساتھی آئے اوہناں دا شکریہ، جیہڑے نہیں آئے، عظمیٰ نے اک مینوں ایہہ وی میسج کیتا کہ میں تہانوں چار چار کمنٹ کرنی آں پر اک نظر آندا وے، ایہدی کی وجہ وے؟ ایہدی وجہ مینوں وی نہیں پتہ۔ اینی میں کوئی سمجھدار ہوندی، میں پتہ نہیں کتھے کوئی ناسا دی کوئی سائنسدان بن کے بیٹھی ہوندی۔ میں ایتھے بیٹھی ہوندی کرسی دے اتے تے اوہ کر رہی ہوندی، میں پتہ نہیں کتھے دی کتھے پہنچی ہوندی۔ بہرحال، تہاڈی ساریاں دی محبتاں دا بے انتہا شکریہ کہ تسی سارے میرے ویہڑے چ آ جاندے او تے اسی گپ شپ لا لینے آں۔ تے نویں آن والیاں دا وی شکریہ تے پرانیاں دا وی شکریہ۔ تے ہن شکریہ توں سوا اسی کی کہہ سکنے آں۔ تے نوازش کرم شکریہ مہربانی، نوازش کرم شکریہ مہربانی، مجھے بخش دی آپ نے زندگانی، نوازش کرم شکریہ مہربانی۔ اللہ حافظ تے رب راکھا۔